ایتھے بہتے سکھ ای سن؟ ہاں، بہت سکھ۔ یعنی پنڈ ای سکھاں دا سی بہت؟ پنڈ بہت سکھاں دا سی۔ چاچا جی، ہور کوئی سکھاں دے ناں تہانوں آؤندے نیں؟ پنجاب سنگھ، اقبال سنگھ، بہادر۔ بہادر سنگھ، ہاں۔ ناں بڑے نیں۔ ہاں ہاں۔ دس دیو جیہڑے یاد نیں۔ دس دیو جیہڑے یاد نیں، اوہ ویکھن گے، خوش ہو جان گے ساڈے وڈیاں دے ناں۔ ناں رام چند۔ ہاں جی۔ پنڈ پنجاب سنگھ، بہادر، اقبال سنگھ، بلدیو، اگوں رام لیندے پاسے۔ ہندو کھتری وی ہے سا کوئی گھر؟ ہاں، ہندو کھتری ہے سن۔ اوہناں دا ناں پتہ؟ بھائی ساہی اک۔ ایہہ شفیع ساہی دا چاچا بھائی۔ ایہہ ناں ہوندا، دو مینجھاں اوہدیاں ہوندیاں ایس ڈیرے تے ایتھے۔ تے گھوڑا اوہدا ہوندا سی گھر۔ گھوڑا ویکھیا میں چنگا۔ اوہنے لوڈے ساہی مگر لائی دا گھوڑے نوں باہر کڈھ۔ اوہنے باہر کڈھیا، پنڈ مڈھ ہوندا سی جنج گھر۔ جیہڑا ہویا جنج گھر، ایتھے جنج بہندی۔ ایتھے گھوڑا لیا کھلاردا اوہنے۔ چوہے جنے اتے بہنا۔ ایہہ تاں اپنا ہوندا سی۔ ایہہ ڈیرا پچھلے پاسے۔ آہ بنیا ڈیرا بھائی۔ ہاں ہاں۔ ایہہ تک جانا تے فیر واپس آ جانا۔ لیا گھوڑا ساہی نوں بلانا، ساہی نے گھر لے جانا۔ شام نوں بہنا اوہنے گھوڑے دے کول ای رات نوں، تے گھوڑے کول بہنا، چھت تے منجی ڈاہ کے۔ اوتھے کوئی 10-20 بندے اوہدے کول آ کے بہہ جاندے۔ حقہ پیندا سی۔ بندے 10-20 اوہدے کول آ کے بہہ جاندے۔ کوئی گل بات، کوئی چنگی مندی۔ ایہہ اوہدی مشہوری سی۔ ماڑے دبڑے کوئی کم، کسے کم ہونا نا، اوہنے وچ آ کھلونا۔ ایہہ نہیں ویکھنا بھئی ایہہ مسلمان اے کمی، روٹی مسلمان دے کولوں کھاندا۔ اچھا جی۔ جی ہاں۔ آ کے وچ بہہ روٹی چول، ہن مینوں وڈھنی روٹی اے۔ اوہ سکھ شراب شروب پی کے نکلدے ہن۔ تے اوہنے لہندے پاسے بندے بھالنے، منڈے آکھدا کوئی 10-20۔ پہلاں بھئی تسی پنڈ لہندے پاسے بہہ جاؤ۔ باہر دا بندہ گلی چوں نہ لنگھے کوئی۔ باہروں باہر جان۔ باہروں باہر جان۔ واہ جی۔ ادھر جا، ادھر جا۔ جے پنڈ تہاڈی زبردستی بنھ، پھڑ سٹو۔ میں جانا، میں کم جانا۔ پنڈ چ گلیاں، کندھاں چھوٹیاں ہوندیاں نیں پنڈاں چ اودوں۔ جدوں جھاتیاں پیندیاں، لامدے پنڈ کیوں؟ چنگے مکان کچے ہوندے تے نالے پنڈ وچ بنھ بیبیاں کوئی خرمستی شراب شروب وچ پیتی ہوندی۔ ہاں جی، ہاں جی۔ تے کوئی خرمستی کوئی کن پنڈ وچ وڑ کے تے کٹ دیا جی۔ میری چودھر کاہدی؟ ہاں۔ تہانوں زبردستی پنڈ وڑن لگے، اوہنوں کٹ چھڈو۔ میں آپ ای سنبھال لاں۔ میں سنبھال لاں۔ ساہی سی۔ اچھا۔ اوہدی بچی ایڈی ہوندی، اوہدے گھر کم کردی سی۔ ساہی دی بچی ایہدے والے چودھری دے گھر کم کردی ہوندی؟ کم کردی ہوندی۔ اچھا۔ سیل سی۔ ہاں جی۔ سیل سی، کم کردی سی۔ اوہدی سانوں سنبھال چوہدری صاحب، اوہنے مڑ بچی دا ویاہ کیتا سی۔ اوہ بچی دا۔ آپ سارا خرچہ کیتا، اپنے ہتھیں کیتا ویاہ؟ اپنے ہتھیں، اوہنے اپنے کولوں سب کجھ خرچہ۔ ساہیاں دی روٹی وکھری، مسلمان دی روٹی وکھری۔ اچھا۔ ہندوآں دی روٹی وکھری، جائیں دی روٹی وکھری۔ واہ۔ چنگا کیتا ویاہ، صحیح، جیویں اپنی نے کری دا۔ نال مجھ دتی۔ مجھ وی دتی اوہنوں؟ نال اوہنے گھروں اپنے مجھ دتی۔ ساہی نوں اوہنے جوائیاں نوں روٹی کھوائی۔ واہ جی۔ فیر جوائیاں نوں ٹوریا ساہی۔ منجیاں بسترے اپنے کولوں سارے دتے۔ سب کجھ دتا۔ داج پورا دتا اوہنے۔ تے دھی کر کے ویاہی، اوہ سگوں دھی اے میری۔ میرے گھر کم کیتا نے، چھوٹی جیہی بچی اے، کم کیتا، جوان ہو گئی۔ چوہدری سی۔ اوہ ماڑے دبلے دی دھی بھین دا کوئی شادی شدہ ہووے، کوئی کسے دی کمی پیشی ہووے، تے ماڑے بندے دی، اوہ وچ کھلوندا سی۔ اچھا جی۔ ہاں۔ کہ ماڑے دی دھی دی شادی ہوندی سی تے اوہ مطلب ہیلپ کردا سی، مدد۔ وچ کھلوندا سی۔ ہاں۔ بھائی کسے شے دی لوڑ اے تینوں، ہاں، تے مینوں آرڈر دے، میں تینوں لیا کے دینا۔ ہیلو، السلام علیکم ناظرین، میں تہاڈا ہوسٹ محمد تنویر، میرے نال بھائی اکرم صاحب۔ ناظرین، پنڈ پہنچے آں جی اکبر، ضلع سیالکوٹ۔ ایتھوں دے کافی سانوں 2-3 مہینے توں میسج آ رہے سی دوستاں دے چڑھدے پنجاب ولوں کہ اوتھے ساڈے وڈے بڑے رہندے ہن تے اودوں جیہڑے ایدھر آئے نیں اوتھے جا کے لازماً بناؤ۔ تے اسی پہنچ گئے آں جی پنڈ دے اندر۔ ساڈے نال ایس ٹائم بزرگ بیٹھے نیں جیہڑے ایس پنڈ دے وسنیک نیں، ایتھوں دے بشندے نیں۔ ایہہ بزرگاں نال گل بات کراں گے، 1947 ٹائم دے ایتھے کیہڑے سکھ سردار رہندے ہن تے کیویں کیویں ایہناں دا آپس چ مسلماناں دا اوہناں دا ملن ورتن سی، کیویں کیویں ایتھوں نکلے۔ اوہ پرانیاں یاداں اج تازہ کراں گے بزرگاں دی زبانی، سارا کجھ سننے آں جی۔ چاچا، اپنا ناں کی اے؟ رفیق، رفیق۔ رفیق؟ جی۔ محمد رفیق۔ تہاڈے ابا جان دا کی ناں سی؟ نواب دین۔ نواب دین جی؟ جی۔ تے دادے دا؟ دادے دا ناں عیدا۔ عیدا؟ عیدا۔ چاچا جی، اپنی ذات کیہڑی، قوم؟ اپنی ملک۔ ملک برادری تسی؟ ہاں جی۔ اچھا جی۔ چاچا جی، جدوں آہ ونڈ ہوئی 1947 ٹائم دی، وی سکھ ایدھروں اجڑ کے چڑھدے پنجاب گئے، اودھروں مسلمان جیہڑے نیں لہندے پنجاب آئے سن۔ ہاں جی۔ اودوں کڈے کو سو تسیں؟ سانوں ایہہ نہیں پتا کڈے کو بڑے جی ہوواں گے۔ ہاں ہاں، سنبھالا ہیگا پورا۔ سنبھال پوری، ایہناں جو ساڈے وچ چودھری سن نا، وڈے چودھری، ہاں ہاں۔ اوہناں ناں مینوں یاد ہے۔ اچھا۔ اوہناں ناں کو ہووے، اوہناں دی آل اولاد توں، آپ تاں فوت ہو گئے ہون گے۔ اچھا، ایہہ پنڈ کیہڑا ہے چاچا؟ ایہہ پنڈ اکبر۔ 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 ایہدے آلے دوالے پنڈ کیہڑے کیہڑے نیں بھلا؟ ایہدے پنڈ آلے دوالے سلوکے۔ اچھا جی۔ نواں کوٹ۔ ہاں ہاں۔ رام رائیاں۔ ہاں ہاں۔ کچے وڈ۔ اچھا جی۔ ایہہ جیہڑا آلے دوالے پنڈ، ایہہ آلے دوالے پنڈ۔ پنج پنڈ رائیاں دے نیں۔ پنج پنڈ نیں رائیاں دے؟ پنج پنڈ رائیاں دے نیں۔ ہاں ہاں ہاں۔ ایہہ پنڈ دا اکبر دا کوئی بچہ وی ہووے نا، کوئی اوہناں دی اس وچوں پیلی جو، پیلی ذات چوں کوئی نہ ہووے گا ہی نا۔ ہاں ہاں۔ کہ ایہنوں سنبھال ہووے گی۔ اک بی بی آؤندی ہوندی ہے۔ بی بی آؤندی ہوندی ہے ایتھے اک۔ اچھا، اپنا پنڈ ویکھن چڑھدے پنجاب، اوتھوں انڈیا چوں؟ نہیں، نہیں۔ ہاں۔ ایہہ ویڈیو چ، ایہہ فون تے، ٹیلی فون۔ ایتھے بنانا دی ویڈیو؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ اوہ موبائل دی گل آؤندی اوہدی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ویڈیو موبائل۔ اوہ ایہہ پنڈ دی دھی سی۔ اچھا، اچھا، اس پنڈ دی دھی سی اوہ؟ جی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا باپ جیہڑا سی، اوہدا ناں وریام سنگھ سی۔ اوہدا ناں وریام سنگھ سی؟ وریام سنگھ۔ اچھا۔ ہاں جی۔ اوہدے پیو دا ناں؟ اوہدے پیو دا ناں وریام سنگھ سی۔ ہاں۔ اگوں اوہدا چاچا سی، اوہ رام چند سی۔ اچھا۔ وڈا چودھری۔ جیہڑا ساڈے پنڈ آ چبارے نا بھائی۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں دا۔ اقبال سنگھ، بلدیو، اپنا بہادر سنگھ۔ ایہہ وڈے چودھری سن۔ ایہہ وڈے چودھری سن۔ ہاں، چڑھدے پاسے دے وڈے چودھری سن۔ اچھا۔ جیہڑا چودھری رام چند سی نا، اوہدی میری چنگی سنبھال ہے۔ اوہ وڈا آدمی سی، بڑا جوان سی۔ ہن تے لوک تمیاں پائی رہندے، اوہ تہمند بندا ہے۔ اوہدا اینا کم سی کہ آہ وی کھوہ اوہدا سی، آہ جیہڑا۔ ایتھے ہی کھوہ سی؟ ایہہ کھوہ اوہدا سی۔ اچھا۔ ایہہ کھوہ سی۔ ہاں ہاں۔ اک اوہدا کھوہ آہ پاسے وے۔ اچھا، اچھا۔ اک بھئی اوہ توتاں والا۔ اوہ پرلے پاسے۔ توتاں والا؟ ہاں، اوہ لہندے پاسے۔ ہاں ہاں۔ اک اوہ گوریا بھائی، حضرت باد دا گوریا۔ گوریاں والا؟ ہاں، گوریا کھوہ، اوہ۔ گوریاں والا کھوہ۔ اوہ، اچھا، اوہ سامنے۔ اوہ۔ ہاں ہاں۔ اوہ وی۔ اوہ وی اوہناں دا ہی۔ اوہ وڈا چودھری سی۔ ہاں۔ اوہ ماڑے دبلے دی دھی بھین دا کوئی شادی شدہ ہووے، کوئی کسے دی غمی پیشی ہووے، تے ماڑے بندے دی اوہ وچ کھلوندا سی۔ اچھا جی۔ ہاں۔ کہ ماڑے دی دھی دی شادی ہوندی سی تے اوہ مطلب ہیلپ کردا سی، مدد۔ وچ کھلوندا سی۔ ہاں۔ بھائی کسے شے دی لوڑ اے تینوں، ہاں۔ تے مینوں آرڈر دے، میں تینوں لیا کے دینا۔ ایہہ کون کھلوندا سی وچ؟ اوہ رام چند۔ رام چند۔ ایہہ چودھری وڈا سی نا، ہاں ہاں۔ اوہ پچھدا سی، میری بچی شادی نا، میرے اوہنے تہاڈے وانگوں وال رکھیا اوہنے چھوٹے۔ ہاں ہاں۔ داڑھی بنا کے رکھدا سی۔ اچھا۔ جوان، 6 فٹ جوان سی جی۔ تے اوہ آہندا سی، جو کوئی تینوں کوئی شے دی کمی، کوئی پروہنے زیادہ ہو جان، کوئی منجی بسترا، کوئی بہن کھلون، میں ذمہ دار۔ اینا کو وڈا چودھری سی اوہ۔ ہاں ہاں۔ ماڑی کوئی گل بات ہوئی چھوٹی موٹی۔ ہاں ہاں۔ تے ہن تے نا فٹافٹ دیندے نیں پرچہ، چلو پولیس آ جاندی ہے۔ ہاں جی۔ اندراں وچ جا وڑدی ہے۔ اندراں وچ۔ اوہ آہندا سی پولیس آوے، ایہہ ڈیرہ، ایہہ نال پرلے پاسے۔ ایتھے اوہدی زمین سی۔ اوتھے آ کے بہوو، مینوں سنیہا بھیجو تے اسیں آئے آں جی، تہاڈے پنڈ دا کم اے۔ جے لہندے پاسے آوو تے اوہ سکول، ساڈے پنڈ دا سکول بھائی، اوتھے آ کے بہوو۔ مینوں سنیہا کرو پنڈ تے بھئی اسیں چودھری صاحب آئے آں تے ساڈی گل سنو۔ میں اوتھے آواں گا، فیر سپیشل جانا اے، نال دو چار بندے، منجیاں دو چار لینیاں نیں۔ میں سنیہا دینا کسے چوکیدار نوں، بھلا بھئی پانی شانی لے کے توں اوتھے اپڑ جا۔ ایتھے بہنا تے ایتھے پانی تے لے کے وی اپڑ جا۔ اوہ اس طرح چودھری سی۔ پنڈ پولیس اوہناں دے پنڈ نہیں تسیں وڑنا، ہیں؟ نہ، پنڈ دی پولیس پنڈ نہیں وڑنا۔ چھوٹا موٹا کیس اے، ایہہ میں آپ نبڑ لاں گا۔ میں جانا، میرا کم جانا۔ میں جانا، میرا کم جانا۔ ایہہ نہیں تے ہن ایتھے بیٹھے ہونے تے چودھری کجی ڈیرے تے۔ ایہہ کجی شاہ ڈیرے تے بیٹھے ہوندے۔ ہاں جی، ہاں جی۔ تے پولیس نے سدھے آؤنے تے آؤنا۔ کجی شاہ دے آؤنا، جاؤ بلا کے لیاؤ اوہنوں، اوہنوں وی جاؤ بلا کے، اوہنوں وی جاؤ بلا کے۔ اوہنے اکٹھے کر، اوہ نہیں نا۔ میرے نال گل کرو، میں آپ پچھ لاں گا۔ میں تینوں اطلاع دے دیاں گا۔ جس گھڑی دن اینا کو ہوندے دیگر، دیگر دن اینا کو دن دا، اوہدے کول ہوندا سی سائی اک۔ ایہہ شفیع سائی دا چاچا بھائی۔ ایہہ نہ ہوندا، دو منجھاں اوہدیاں ہوندیاں ایس ڈیرے تے ایتھے۔ تے گھوڑا اوہدا ہوندا سی گھر۔ گھوڑا ویکھیا میں چنگا۔ اوہنے لوڈے سائی مگر لائی دا گھوڑے باہر کڈھ۔ اوہنے باہر کڈھیا، پنڈ دے مڈھ ہوندا سی جنج گھر۔ جیہڑا ہویا جنج گھر، ایتھے جنج بہندی۔ ایتھے گھوڑا لیا کھلاردا اوہنے۔ چوہاں جنے اتے بہنا۔ ایہہ پیا ہوندا سی۔ ایہہ ڈیرا پچھلے پاسے۔ آہ بنی آ ڈیرا بھائی۔ ہاں، ہاں۔ ایہہ تک جانا تے فیر واپس آ جانا۔ لیا گھوڑا سائی نوں پلانا، سائی نے گھر لے جانا۔ شام نوں بہنا اوہنے گھوڑے دے کول ہی رات نوں، تے گھوڑے کول بہنا، چھت تے منجی ڈاہ کے۔ اوتھے کوئی 10-20 بندے اوہدے کول آ کے بہہ جاندے۔ حقہ پیندا سی۔ بندے 10-20 اوہدے کول آ کے بہہ جاندے۔ کوئی گل بات، کوئی چنگی مندی کوئی۔ ایہہ اوہدی مشہوری سی ایہہ پنڈ وچ۔ ماڑے دبڑے کوئی کم، کسے کم ہونا نا، اوہنے وچ آ کھلونا۔ ایہہ نہیں ویکھنا بھئی ایہہ مسلمان اے کمی، روٹی مسلمان دے کولوں کھاندا۔ اچھا جی۔ جی ہاں۔ ایہہ چھوٹے تہاڈے نالوں وڈے چھوٹے وال، داڑھی ملائی ہوئی۔ آ کے وچ بہہ روٹی چوئی۔ ہن مینوں وڈھنی روٹی۔ اوہ سکھ نے جیہڑے جوڑے بدھے نے، اوہ وکھرے بیٹھے، تسی میرے نال گل کرو۔ کیہڑا کم اے؟ اوہدی ایہہ مشہوری۔ ہور اللہ جانے کوئی رہیا کہ نہیں رہیا۔ مر گیا ہونا ہن تاں۔ ہاں۔ اوہدی ایہہ شاید کوئی زندہ ہووے جی، کی پتہ۔ کوئی اوہدی آس لات چ ہونا ہی نہیں۔ جیویں تسی ہجے تک ہے، کی پتہ ہووے کوئی۔ ہاں، اگلی، اوہدے اللہ پاک۔ اگوں اوہدی آس لات چ ہونا ہی نہیں۔ ہاں جی، اولاد وچوں تاں ہون گے لازماً جی۔ تے اگانہہ بوٹا لگے۔ اوہدی ایہہ مشہوری سی بڑی۔ بڑی۔ پچھلے پنڈ والی کوئی ایرا وغیرہ بندہ کم نہیں ہونا۔ ایہہ لگدی وساکھی۔ اچھا۔ ڈیرے بھائی۔ کیہڑے ڈیرے تے چاچا؟ ڈیرا، ڈیرا۔ اوتھے مسادا ہوندی اے، وساکھی لگدی۔ اچھا، وساکھی لگدی اوتھے۔ وساکھی لگدی۔ اوہ فیر ایدھروں، اوہ سکھ شراب شروب پی کے نکلدے ہن۔ تے اوہنے لہندے پاسے بندے بھالنے، منڈے آکھدا کوئی 10-20۔ پہلاں بھئی تسی پنڈ دے لہندے پاسے بہہ جاؤ۔ باہر دا بندہ گلی چوں نہ لنگھے کوئی۔ باہروں باہر جان۔ باہروں باہر جان۔ واہ جی۔ ادھر جان، ادھر جان۔ جے پنڈ تہاڈی زبردستی بنھ، پھڑ سٹو۔ میں جانا، میں کم جانا۔ پنڈ چ گلیاں، کندھاں چھوٹیاں ہوندیاں نیں پنڈاں چ اودوں۔ اودوں جدوں جھاتیاں پیندیاں، لامدے پنڈ کیوں؟ چنگے مکان کچے ہوندے تے نالے پنڈ وچ بنھ بیبیاں کوئی خرمستی شراب شروب پیتی ہوندی۔ ہاں جی، ہاں جی۔ تے کوئی خرمستی کوئی کن پنڈ وچ وڑ کے تے کٹ دیا جی۔ میری چودھر کاہدی؟ ہاں۔ تہانوں زبردستی پنڈ وڑن لگے، اوہنوں کٹ چھڈو۔ میں آپے سنبھال لاں۔ میں سنبھال لاں۔ پر کوئی نہیں کوئی۔ اوہدی ایہہ مشہوری سی۔ ساڈے پنڈ دے چودھری سی کتھوں دا؟ وڈا چودھری سی۔ وڈا چودھری۔ ہاں، ہاں، ہاں۔ وڈا چودھری سی۔ ہاں، ہاں۔ کسے دا بچہ، بچی ننگے سر پھردی اے پئی۔ اوہدے گھر جانا۔ بی بی، تیری بچی جتی کونی؟ بی بی، تیری بچی دی چنی کونی سر؟ بغیر چنی سر تے لین توں، بغیر جتی پان توں باہر خبردار ٹرے۔ نہیں تے میں تے لے دیندا۔ میں تے لے دیندا۔ ساڈے پنڈ بھئی آہ بلو سائی۔ بلو سائی ویکھیا توں؟ ایہدا بابا کھیڑا، پیو ایہدا سی۔ اوہدا کھیڑا سی۔ اچھا۔ سائی سی۔ اچھا۔ اوہدی بچی ایڈی ہوندی، اوہدے گھر کم کردی سی۔ اوہ سائی دی بچی ایہدے ول چودھری دے گھر کم کردی ہوندی؟ کم کردی ہوندی۔ اچھا۔ سیل سی۔ ہاں جی۔ سیل سی، کم کردی سی۔ اوہدی سانوں سنبھال، چودھری صاحب، اوہنے مڑ بچی دا ویاہ کیتا سی۔ اوہ بچی دا۔ آپ سارا خرچہ کیتا، اپنے ہتھیں کیتا ویاہ؟ اپنے ہتھیں، اوہنے اپنے کولوں سب کجھ خرچہ۔ سائیاں دی روٹی وکھری، مسلمان دی روٹی وکھری۔ اچھا۔ ہندوآں دی روٹی وکھری، جائیں دی روٹی وکھری۔ ہاں، ہاں۔ فیر اخیر اوہنے اللہ نے ویکھیا، سنبھال واہوا ہویا، بچیاں دی سنبھال واہوا ہوندی نا۔ تے ہن میں کہیا منڈا ویکھ کے آویں۔ ایہہ نہ ہووے تے فیر منڈا گویا اونج نہ ہووے۔ منڈا کوئی چنگا ہووے۔ فیر بھرا نے منڈا ویکھیا فوجی نوکر۔ اچھا۔ اوہنے فیر کیتا سی۔ اوہدا کیتا۔ چنگا کیتا پیا، صحیح۔ جیویں اپنی نہیں کری دا۔ نال مجھ دتی۔ مجھ وی دتی اوہنوں؟ نال اوہنے گھروں اپنے مجھ دتی۔ اچھا۔ اوہنوں فیر تساں میں بہہ کے آکھیا، اوہ چودھری اپنی دھی کر کے ویاہی، ایہنوں کیہڑی مجھ دتی، کیہڑی پھلکاری پا تی؟ اوہ پھلکاریاں ہوندیاں اودوں کھدر دیاں۔ اوہدے تے بوٹے چھاپے ہوندے ہن۔ اچھا، اچھا۔ کیہڑی پھلکاری؟ اوہ آکھیا پھلکاری پا، میں روٹی پا دیاں۔ سائیں نوں اوہنے جوائیاں نوں روٹی کھوائی۔ واہ جی۔ فیر جوائیاں نوں ٹوریا سائیں نوں۔ منجیاں بسترے اپنے کولوں سارے دتے۔ سب کجھ دتا۔ داج پورا دتا اوہنے۔ تے دھی کر کے ویاہی، اوس آکھیا دھی ہے میری۔ میرے گھر کم کیتا نے، چھوٹی جیہی بچی ہے، کم کیتا، جوان ہو گئی۔ ایہہ چودھری اوہدی صفت سی۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ بڑی گل سی جی۔ ہاں جی۔ تہانوں دسیا بھئی صرف اوہنے لوڈھے نکلنا، ایویں اوس تک جانا۔ فیر ایہنے پنڈ وچ کسے دے گھر لوہی ہوندی، لوہی، لوہی، لوہی ہوندی سی، لوہڑی۔ لوہڑی، اچھا۔ اوہدے وچ اسیں وی، ساڈے وی وڈے وڈے نا منڈے کھنڈے پھل منگدے آ مکئی دے۔ اچھا، لوہڑی توں مراد کوئی شے، اوہ اپنا کھان واسطے ونڈدے ہون گے؟ اوہ ونڈدے ہن، پھل جیہڑے پھل، ہاں، ہاں۔ میرے پتر نے خوشی کیتی، پھل بھلا کے نا، ہاں، ہاں۔ ٹوکرا، مکئی۔ ٹوکرا مکئی۔ ہاں، ہاں۔ اوہ ونڈنی۔ اوہ جانے نے ایہو جیہے منڈے شنڈے۔ اچھا۔ اوہناں نے پھل بوہے تے جا کے، کوئی باندر بنایا، کسے نے کوئی بنایا۔ ہاں۔ نچنا، بوہے پھل لیاؤنے، گل لیاؤنا۔ اچھا، اچھا۔ اوہ گھراں چوں اکٹھے کرنے؟ چبن واسطے موجو نال۔ اچھا، اچھا۔ اوہدا کم سی، منڈے نکلے نیں 10-12۔ اوہ مگر مگر ٹر پینا۔ اوہ سادھن سی ساڈی۔ میرے گھر گیا تے میں گھر نہیں۔ میرے گھر جا کے آواز دتی۔ اوس آکھیا، تسیں ٹھہر جاؤ، مینوں پتا کر لین دے، بندہ گھر ہے۔ بندہ گھر ہے۔ اگوں گیا، اوہنے جا کے آواز ماری، گھر۔ تے ایہہ بھینے بوہا 10 منٹ، بندہ گھر ہے؟ نہیں، کوئی گھر تے کوئی نہیں، ڈیرے گیا۔ بھائی کہیں ڈیرے تے گیا۔ اوہنے آکھیا فیر ہن چودھری تسیں جاؤ، تہاڈا کم جانے۔ اوہنے آکھیا، چلو اوئے، آ لو میرے کول روپیہ۔ اودوں روپیے دی بڑی ویلیو ہوندی بھا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہن تے 5000 دی ویلیو بھین چود کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ پچھدا وی نہیں کوئی۔ ہن تاں 10 روپے ورگا ہویا پھردا۔ اوہ ککھ وی نہیں۔ ہاں جی۔ اوہنے آکھیا، روپیہ میرے کول، جا کے لوہی بنا لو۔ اوہناں دے گھر بندہ کوئی نہیں، جاؤ بھج جاؤ۔ پلیوں دے دینا۔ پلیوں دے چھڈنا۔ ایہہ اوہدا کم۔ اوہدے حصے تے میرے کول لے لو۔ میں دینا، ایہہ ایہدا کم۔ تے ایہہ نمبردار کنے ہوندے آ پنڈ دے؟ ایہہ نمبردار پنڈ دے۔ ہاں جی۔ اک اوہدا بھرا سی بلجام سنگھ۔ اچھا۔ اوہ نال نمبردار سی۔ ہاں۔ تے نال اوہ تھانیداری نوکری ملدی سی۔ اچھا۔ وڈی تھانیداری۔ اوہنے میں نوکری بھین نہیں، مینوں لوڑ، میں اج کیوں نہیں، میں نوکری کرنا۔ اوہدا بھرا نمبردار سی۔ اچھا، اچھا۔ اک نمبردار لہندے پاسے رام دتا نمبردار سی۔ رام دتا اوہدا ناں سی؟ رام دتا، جتھے دا چودھری خدا بخش دا ڈیرا ہے۔ اج چودھری خدا بخش ڈیرا نا، اتھوں دو نمبردار سن۔ دوویں سکھاں دے، ہاں، اوہناں دے۔ سکھاں دے۔ ایہہ جی اسیں ایہہ تہاڈی صفت کریے کہ اسیں زمین دے مالک آں۔ نہیں، اسیں کمی کری جیہڑے ہن اتھے۔ اسے ٹھیکے تے زمین واہندے ہن اوہناں دی۔ بس۔ تسیں، تہاڈے وڈے کی کردے ہن؟ زمین زمون واہندے ہن؟ اسیں واہی کردے ہاں۔ کنہاں دی؟ اوہناں دی، سکھاں دی؟ اوہناں دی۔ کیہڑے سکھ دی کردے ہو؟ اسیں اوہدی وی کیتی ہے۔ کیہدی؟ اوہدا ناں دسی جاؤ۔ رام چند دی۔ رام چند دی وی کیتی۔ ہور وی، اچھا، کیتی ہے۔ اقبال سنگھ دی، اقبال سنگھ دا ڈیرا اوہدا۔ آہ سامنا اوہدا ڈیرا ہوندا ہے؟ آہ سامنا پرلے پاسے۔ ہاں، ہاں۔ اقبال سنگھ دا ہے۔ اقبال سنگھ نے بڑی زمین واہی ہے۔ اچھا۔ تے ادھر وی زمین واہی، ادھر واہی، کیہڑی زمین واہی؟ ساڈے وڈیاں نے۔ ایہہ جدی واہی کردے رہے، اسیں ہن تے چھڈ دتی ہے۔ تے بڑے اللہ دا شکر سی۔ اتھے گردوارا ہوندا سی چاچا اودوں اوہناں دا؟ ہاں جی۔ ہے سی؟ ہے۔ اک سی؟ سکھاں دا۔ سکھاں دا گردوارا۔ کتھے کر کے؟ پنڈ دے؟ لہندے پاسے۔ پنڈ دے لہندے پاسے؟ لہندے پاسے۔ تے مسجد اپنی کتھے؟ اپنی مسجد ہے پرانی۔ ایہہ پرانی؟ ہاں جی۔ جتھے آواز آ رہی؟ ہاں، وڈی، آہ جیہڑی مینار والی مسجد ہے، آہ جی سامنے۔ ہاں جی۔ ایہہ پرانی مسجد ہے۔ ایہہ پرانی مسجد پہلی۔ اک مسجد سی، اک ہی گردوارا سی، ہیں؟ اک گردوارا۔ اودوں اینے نمازی کتھے ہوندے ہن جی؟ ہاں، ہاں۔ ہن تاں اللہ فیر ماشاءاللہ اک مسجد آ پئی جی۔ ہاں، ہاں۔ ترے لہندے پاسے نے۔ دو پنڈ، چھ، ہن آبادی وی زیادہ ہو گئی۔ ہاں جی۔ ہن پنڈ وی تاں وڈا ہو گیا۔ ہاں، نالے پنڈ وی وڈا، نالے تہانوں پتا بھا جی، ایہہ آئے ہن وچارے، ایہہ وی چھچ لے کے آئے۔ آخر ایہناں نے قبرستان جانا سی، فیر قبرستان ساڈا وڈا ہو گیا، اوہ قبرستان، اوہ نا سامنے اوہ دروازہ، اوہ قبرستان۔ ایہہ چھپڑ کتھے پرانا ہوندا سی اپنا؟ ایہہ چھپڑ پرانا۔ ایہہ جتھے کھلوتا پانی کیا؟ نہیں، نہیں، اوہ پر پچھے۔ مکاناں دے پرلے پاسے ہوندا۔ ہاں جی، پنڈ وڈا ہوئے۔ نہیں، اوہ ختم ہو گیا ہن، اوہ مکان بن گئے۔ نہیں، نہیں، چھپڑ ہے۔ ہیگا پرانا چھپڑ؟ 47 توں پہلاں والا؟ نہیں، نہیں، بس ایہہ وی ہے پرانا چھپڑ۔ اچھا، اچھا۔ ایہہ وی چھپڑ پرانا۔ اوہ پرانا۔ چاچا جی، ایہہ جیہڑے سکھ سن ایتھے تہاڈے پنڈ رہندے، اوہناں دی برادری پتہ کیہڑی ہوندی سی؟ جیویں ساڈے تسیں ملک، کورائیں، کوئی جٹ، کوئی چیمہ۔ اوہ برادری سی تے جیویں اسیں آویں، اوہ سانوں برادری سی، بچے، بچے۔ برادریاں نہیں پتہ کیہڑے سی؟ برادری دا نہیں پتہ۔ اوہ اینا کو پتہ ہے ساڈے وڈیریاں دے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ پنج پنڈ رائیاں دے، رائی پنج بھرا سن۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ایہہ گل ہے۔ پنج پنڈ، اوہ تے بابا کجی ہوندے نا، ایہہ کلر، آہ گوریا کھوہ پراں، ایہہ ہوندے نا، ایتھے ساڈے وڈے دادے دے پنڈ سی۔ اوتھوں فیر اوہناں ایہہ وی آہ گل سنی، گل دا چیتا ڈاڈھا ہے کہ پنج پنڈ رائیاں دے کدوں پیا کہ اوہ ایہناں دی ذات رائیاں سی۔ ہاں، اوہ کہن لگے، اوہ کھوہ پیا، کھوہ وگے پیا، جنانی آٹا گنھنا سی۔ اچھا۔ جنانی آٹا گنھنا سی۔ ہاں، ہاں۔ اوہ گئی کھوہ توں روٹی لین، پانی لین۔ اچھا۔ اوہ آکھن لگی، "ایہہ بھا جو چھیتی کھوہ جو، میں روٹی کرنی، چھا ویلی کھوہ تے۔" ہاں، ہاں، پانی لینا۔ پانی لینا۔ اوہ آکھن لگی، "بہتی کاہلی نہیں، جا لوا کے پی لے۔" اپنا لوا لو۔ اپنا لوا۔ ہاں۔ اوہ گھڑا چک کے واپس آ گئی۔ اچھا۔ گھڑا چک کے واپس آ گئی۔ ہاں، ہاں۔ اوہنے آ کے سنا کڈھیا، نہیں آیا گل میں ہوئی۔ اوہنے آکھیا، "رہن دے توں، ددھ نال آٹا گنھ کے روٹیاں پکا لے، اسیں کھوہ پٹ کے پانی پی کے چھڈاں گے۔" اچھا۔ پٹ لیا فیر اوہناں کھوہ؟ پٹ لیا کھوہ، کھوہ پٹیا۔ ایہہ آپو اپنے کھوہاں ڈیرے پائے اوہناں۔ اچھا، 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 جی، جی۔ ساڈے پنڈ پے گیا نا، کھوہاں دے پیا ہے۔ چاچا، ایتھے بہت سکھ ہی سن؟ ہاں، بہت سکھ۔ یعنی پنڈ ہی سکھاں دا سی بہت؟ پنڈ بہت سکھاں دا ہے۔ ہاں۔ ایویں پے تے ہندو کھتری وی ہے سن کوئی گھر؟ ہاں، ہندو کھتری ہے سن۔ اوہناں دے ناواں دا پتہ کسے دا؟ باہمن ہے جی۔ اوہناں دے ناواں دا پتہ کسے دا؟ باہمناں دا؟ اوہدا ناں اینا سنیا کہ منشی شاہ اک۔ منشی دا، کھتری۔ منشی، کھتری۔ اچھا۔ جیہڑا ساڈے پنڈ دے چڑھدے پاسے دی پتی دا نا، اوہ ٹھیکیدار سی۔ اچھا، اچھا۔ ایہہ ٹھیکہ اوہدا ایہہ سی کہ زمین ہے تہاڈی۔ ہاں۔ میں آکھیا جی چودھری صاحب زمین چاہیدی مینوں۔ اوہ کنی بنی ہے بھائی؟ 10 کلے یا 12 کلے۔ اک اک کھوہ دے ترے ترے پنڈال ہوندے ہن۔ کنی زمین بنی؟ میں جی 10 کلے بنی ہے۔ اگے ہور پنڈال۔ اوہناں نے جا منشی شاہ کول لگا جا۔ اوہ پتہ لکھدے نیں، اینی زمین بابے رفیق نوں میں ٹھیکے تے دے چکا۔ دے چکا۔ جیہڑے کنک پکنی ہے، میں سنا دینا کہ چودھری ٹھیکہ لے اپنا۔ اوہناں نے اوتھے لگا جا۔ ہن منشی شاہ نوں آ ٹھیکہ جا کے مل لیا وے۔ تے منشی شاہ من چھڈ آوے، مینوں 2 من چھڈ آوے دانے۔ چھڈ آوے، اوہ اوہناں نے پچھنے۔ ایہہ چوری سی۔ اپنے پنڈ وچ کھوہ ہوندے سن کتے؟ ہاں جی۔ پنڈ چ کھوہیاں چوں پانی بھردے، جیویں ہن نلکے نیں۔ کھوہیاں نیں۔ آہ ساڈی مسجد والی کھوہی ہن تک رہی ہے۔ اچھا۔ اک لہندے پاسے۔ ہن ہے کہ پوریاں گئیاں ساریاں؟ بھر کے ہن تے بھر۔ ہاں، ہاں، ہاں۔ کھوہ پور تک۔ ہاں، ہن جی دا۔ ایس کھوہ دے اُتے، ایس کھوہ تے، تے بابا کھوہ تے، ایہہ تے۔ ایہہ چوڑے ترے کڑاں بنائیاں ہن۔ ڈنگر ایہہ جتھے بیٹھے آں، ایہہ کھوہ کیہدا سی؟ اوہدا چوہدری رام چند دا۔ ایہہ وی رام چند دا سی؟ ہاں جی۔ ہاں۔ ترے کڑاں اوہنے بنائیاں نور محمد۔ ترے کڑاں بنائی تے اوہنے اعلان کر دتا پنڈ کہ جیہنے کوئی کمی کمی، کوئی ڈنگر بنھ ٹھارنا پنڈ سیال چ۔ آن کے ایتھے بنھ لے۔ اوتھے جا کے بنھ آوے، کوئی عیسائی سٹے گا بیڑا۔ ہاں۔ اوتھوں جا کے ڈنگر لے آؤ اپنا کول۔ کوئی وادھا گھاٹا دوا دے میں ذمہ دار۔ ڈنگر اپنا بنھ آؤ۔ چاچا جی، ہور کوئی سکھاں دے ناں تہانوں آؤندے نیں؟ رام چند توں علاوہ کوئی ہور سکھاں دے؟ پنجاب سنگھ، اقبال سنگھ، بہادر، بہادر۔ بہادر سنگھ، ہاں۔ ناں بڑے نیں۔ ہاں، ہاں۔ دس دیو جیہڑے یاد نیں۔ دس دیو جیہڑے یاد نیں، اوہ ویکھن گے، خوش ہو جان گے ساڈے وڈیاں دے ناں۔ ناں رام چند۔ ہاں جی۔ پنجاب سنگھ، بہادر، اقبال سنگھ، بلدیو۔ اگوں رام لہندے پاسے سر چوہدری۔ تے اوہ اپنا، اوہ جناب ایہہ سر چوہدری۔ تے بڑی ماشاءاللہ ساڈا پنڈ ہن وی چنگا اے بہت۔ ہاں، ہاں۔ کئیاں پنڈاں نالوں چنگا اے، لیکن اودوں بڑی سلوک اتفاق اے۔ بڑی، اوہدا اتفاق اینا ای سی۔ ہاں، ہاں۔ اپنے مسلماناں دے کنے گھر سن سارے برادریاں پا کے؟ ایہہ من کے آئے نیں کہ 20، 25، 30 کر کے اینے ہونے نیں۔ اج راج نوں ایتھوں ٹر گئے نیں۔ مسلمان یعنی اینے کو سن؟ ہاں، اینے کو۔ بہتے سکھ ای سن؟ 30، 40، ہاں، باقی۔ ہاں، ہاں۔ باقی سکھاں دے پنڈ سی۔ بہتے ہن سکھ، ہاں؟ ہاں، ہاں۔ قریشی سی۔ صحیح۔ قریشی سن۔ ہاں، ہاں۔ چاچا، جدوں اپنی عید آندی سی، وڈی عید لا لو، چھوٹی عید لا لو، ہاں، وڈی۔ روزے آندے ہن۔ ہاں جی۔ کوئی تنگ تُنگ تے نہیں کردے تہانوں مسلمان؟ نہ، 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 اوہ وڈی نکی عید تے چوہدری رام چرن نا، ہاں۔ باقاعدہ روزیاں وچ دیگاں پکا کے نا، اوہ، واہ۔ مسیتے گھلدا سی۔ سکھ ہو کے؟ اوہ ہندو نا، جیہدا ناں رام چند۔ رام چند، آہو۔ اوہ پلیوں دیگاں پکا کے تے مسجد وچ بھیجی جاوے، روزے کھول دی۔ مسلمان روزے کھولو تسی۔ واہ جی واہ، بڑا موہ پیار سی، ہیں؟ بڑا، بڑا پیار، بڑا وڈا پیار۔ بڑی گل اے۔ اوہ ماشاءاللہ لنگھدا نہیں نا جیوں دی۔ ہاں، ہاں۔ لوک اوہنوں سلام کردے ہن، چوہدری سلام کردے ہن۔ اوہنوں سلام کردے لوکی۔ اچھا بندہ ای سلام کردے نیں، اچھے بندے نوں بعد چ کوئی یاد ای رکھدا نا۔ دیکھو، اجے تک تہانوں یاد اے سارا کجھ، اچھے ورت گیا، پنڈ دے وچ رہیا تے اچھے۔ اوہدا یار سی ایتھوں دا سندھوکے دا چوہدری بہول۔ اوہ سندھوکے۔ ہاں، ہاں۔ اوہ یار سی، بھرا سی، بنیا، بھرا بنیا سی۔ اوہدے گھروں کھاندا، اوہدے گھروں کھاندا۔ شادیاں ویاہواں تے وی آنا جانا سی آپس چ ساریاں نوں۔ جاندے نے شادیاں تے۔ ہاں جی۔ ورتوں بھاجی ہے سی، ہیں؟ صحیح۔ چاچا جی، جوان جوان کوئی مشہور کیہڑے ہن، جو قد کاٹھ والے پہلوان ٹائپ کوئی ہے سانوں؟ اپنے بابے جی اوہناں دے۔ اودوں بڑے سکھ منڈے ہن، سہاگے چکدے ہن، گھوڑیاں کھیڈدے ہن، گھوڑ لیندے ہن۔ نیزہ بازی ہوندی سی۔ نیزہ بازی وی کردے ہن؟ نیزہ بازی، گھوڑا بھجدا سی، کلا پھندے۔ کلے پھندے، ہاں۔ ہاں۔ کپی پھندے جیہنوں کہہ دیندے نیں۔ ہاں۔ ہاں۔ اوہ وی ہوندی سی سب کجھ بڑا۔ اچھا، اچھا۔ ساڈا پنڈ اک سکھ سی اک۔ ہاں، ہاں۔ چھوٹے کھوہ، ایہہ منڈے دے کھوہ دا مالک سی۔ اوہدے کول ڈھگا سی۔ اچھا۔ اوہ مشہور سی نا 10 پنڈاں دے وچ۔ کلے پجائے وگدا سی۔ اچھا، اچھا۔ کلے پجا کے۔ وساکھی جا کے۔ اپنے پنڈ دے لاگے میلہ وی لگدا ہوندا سی کہ نہیں کوئی اودوں؟ ایتھے نہیں لگدا، اوہ میلہ ہوندا سی وساکھی۔ کتھے؟ وساکھی والا جیہڑا؟ ہاں، وساکھی۔ اوہ ہوندا۔ ہاں۔ اچھا۔ اوہدے پنڈ وی میلہ لگدا۔ ہاں، ہاں، ہاں۔ تے فیر اپنے اوہ جدوں 47 والے چلے گئے نیں ایتھوں، ہاں۔ اجڑ کے سارے تہاڈے پنڈ والے جنے وی سکھ سی، کھتری ہندو سن۔ ہاں جی۔ بعد چ کوئی پنڈ ویکھن نہیں آیا اپنا 47 توں بعد؟ آیا سی، اک بندہ آیا سی۔ کیہڑا؟ بامن سی لہندے پاسے دا۔ اوہ جیہڑا ٹوما۔ اچھا۔ اوہ آ بھائی بامن دے گھر اوئے، جتھے لہندے پاسے جوہر بدھ رہے۔ جتھے چل پٹ کے کھڑی۔ اچھا، اچھا۔ اوہنے پٹ کے کھڑی آ۔ ٹوماں کتے دبیاں سن، اوہ کڈھن آیا سی؟ اوہ کڈھن آیا۔ مل گئیاں کہ کوئی نہیں؟ لے گیا سی۔ لے گیا سی۔ لے گیا۔ جتھے دبیاں اوتھے ہی، ہاں۔ لے گیا سی۔ تے بس اوہدے مقدمہ سن، چل دے مڈھوں نکلیاں، چل دے مڈھوں۔ ہاں، ہاں، ہاں۔ اوتھے آ کے چل بنائی۔ اچھا، اچھا۔ اوہنوں بھائی نشانی دا پتہ۔ صحیح۔ ہاں۔ صحیح اے۔ چل دے مڈھوں پٹ کے۔ ہور نہیں آیا کوئی اس توں بعد؟ نہیں۔ اپنے پنڈ ویکھن نہیں آیا؟ نہیں۔ اچھا، اچھا۔ چلو ٹھیک ہے۔ چلو صحیح۔ بابیو، کوئی اپنے پنڈ والے تہاڈے جیہڑے نیں، اوہناں نوں کوئی پیغام دینا؟ جیہڑے ایتھوں گئے نیں، جے کوئی زندہ ہووے تے کجھ کہنا چاہندے؟ اوہ چوہدری رام چند دی بستی جو چوہدری جاں اوہ دوجیاں چوں، اوہنوں تساں پچھنا اے کہ لہندی سائیڈ دے اُتے، ہاں، تہاڈی گلی نال چیمے تے ملک، ہاں جی۔ اسی ملک اوتھوں دے۔ ہاں جی۔ اسی جیہڑی میرے تھاں لیا اے، جیہڑا میرے ساڈے تھاں لیا اے۔ ہاں، ہاں۔ ایہہ چیز تے پچھو اوہناں نوں، کوئی اوہناں وچوں ہووے، پچھلا ماڑا موٹا آڑیا چلیا آ۔ ہاں۔ اوہ پچھو بیک سائیڈ تے لہندے پاسے کنہاں دے گھر سن؟ تے گوانڈھی سو اوہناں دے؟ جی ہاں۔ کنہاں دے گوانڈھی سو، کیہڑے سی؟ اسی دو گھر نائیاں دے ہن۔ اچھا۔ دو گھر چیمے ہن۔ نہیں، مسلمان ساں یا؟ مسلمان نہیں، ایہہ جیہڑے ہن۔ اچھا، اچھا۔ آہ منڈا گیا نا اسلام توں لے کے تہانوں۔ ایہدے دادے پڑدادے۔ تہاڈے گوانڈھی سکھاں دا گھر کیہڑا سی، جیہڑا لاگے سی بہتا؟ ساڈی گلی وچ سکھاں دا گھر نہیں کوئی وی۔ ساڈی گلی چ اوہ سی، اوہدی حویلی ساڈے گھر دے کرائے نال، ساڈے کوٹھے نال نا، اوہدی حویلی سی۔ صحیح اے۔ چوہدری رام چند دی۔ چوہدری رام چند دی؟ ہاں جی۔ پر حویلی تہاڈے لاگے سی، ہاں؟ اوہ ساڈے لاگے حویلی سی، اوہدے وچ جا کے تے بہندا ہوندا سی سویرے۔ رات نوں سوندا سی گھوڑے اپنے کول۔ اوہدی حویلی ساڈا چنگا بھلا۔ اچھا چاچا جی، ویلے اوہ صحیح سن تہاڈے والے یا ہن جیہڑے ساڈے دور دے ویہندے پئے صحیح نیں؟ ہن وی صحیح نیں جو وقت ہے، پر بس اودوں ایہہ سی کہ محبت پیار لوکاں نوں بڑا سی۔ چاہت بڑی سی اک دوسرے نال۔ وڈیاں دا حیا وی ہے سی اودوں زیادہ۔ حیا سی، حیا۔ دھیاں بھیناں دا شرم حیا بڑا۔ ٹھیک ہے بزرگو۔ دسیا تے پچھدے ہن بھئی کسے نوں کوئی تکلیف، کوئی گل، کوئی بات۔ ٹھیک ہے جی۔ ناظرین، اگر تسیں وی اپنے وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے او، اپنے وڈیاں دا کوئی وسنیک بزرگ جیہڑا اوہدا انٹرویو کرانا چاہندے او کہ اوہ ساڈے وڈیاں دیاں گلاں سنائے، تاں سانوں ساڈا سکرین تے نمبر آ رہیا، واٹس ایپ نمبر ہے، تے سانوں جیہڑا ہے اوہ واٹس ایپ میسج کر دیو، تاکہ اسیں جا کے فیر ویڈیو لازمی بناواں گے۔ تے ملدے آں اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں تے اکرم صاحب نوں دیو اجازت، رب راکھا جی۔